اگر حکومت پاکستان دی طرفوں تو انو اجازت ملے شیخو پورا بالخصوص ہے تو اڈے محلے نو کہ پاکستان اندر سب تو بڑا نوٹ 5000 روپے دا نوٹ ہے، مشین بھی بڑھو تے کاغذ بھی تے موہراں بھی، ایک مہینہ تو انو مہلت جننے چھاپے جاندے جے 5,000 والے نوٹ چھاپ لو۔ ایمانداری نہ دسو چھاپو گے یا سو جاؤ گے؟ چھاپاں گے، دن رات ایک کر دیاں گے، جی بجلی چلی گی جنریٹر منگوا لیں گے، 11 سجنہ نو لا دیں گے، دن رات چھاپی جاؤ۔ خدا دی قسم مینو اللہ پاک دی عزت دی قسم ہے، اللہ پاک نے نیکیاں چھاپن واسطے ایک مہینہ رمضان دا سانو دے دیتا ہے، جنیاں چھاپیاں جاندیاں جے چھاپ لو۔ 2023 اندر پتہ نہیں میرے تو اڈے نصیب اندر ہوئے کہ نہ ہوئے، اے اللہ ہی بہتر جاندہ ہے۔ آج 8 روزے ہو گئے نے، کنے ہو گئے؟ 8ویں دی افطاری کرن لگے، یہ گنتی دے دن بڑی تیزی نہ جا رہے۔ 5,000 دے نوٹ دی مثال اس واسطے دیتی ہے تاکہ گل سمجھ آ جائے، 50,000 دا نوٹ بھی ہوئے، مشین مل جائے، خدا دی قسم رمضان دیاں برکتاں دا پھر بھی مقابلہ نہیں ہو سکتا۔ چند دن گنتی دینے، جتنیاں چھاپی جاندیاں جے چھاپ لو۔ اللہ پاک ساڑھا ایک منٹ بیٹھنا قبول فرمائے، تے میں انہاں بھائیاں کے درخواست کرانگا، دینی کم ہوندے رہندے نے، اے پروگرام تے کرونا جو بھی ہوندے رہے، نماز روزہ سہریاں افطاریاں، اے دین دا کم ہے، اے رکن والا نہیں، تے انہوں روک کے کوشش بھی کر کے کیوں اپنی آخرت برباد کر دے ہو؟ کم از کم کران جوگے نہیں تے خاموش رہا کرو۔ اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ عثمان بھائی اپنے دکھ دا اظہار کر رہے سن، اللہ پاک سبنا نو اتفاق و اتحاد نال قرآن و حدیث با مطابق زندگی بسر کرن دی توفیق دے۔ اللہ کرے رب العالمین سانو قرآن و سنت با مطابق وقت گزارن دی توفیق دے، آمین کہہ دے۔ میدان معاشر دے اندر حضرات ہر پاس سے بھوک پیاس دی شدت ہے، سورج گرمی بکھیر رہا، زمین تانبے دی، لوگ پسینے اندر گوتے کھا رہے، بدبو دے نال برا حال ہے، لوکاں دیاں باکاں پہ رہیاں نے۔ کون ہے وہ بندہ جڑا جا کے رب نال گل کرے، حساب و کتاب دا آغاز شروع ہو جائے؟ پریشانی دا عالم ہے، کسے نو جرت نہیں کوئی اللہ پاک نہ گل کرے۔ آیت الکرسی یاد جے؟ آیت الکرسی دے الفاظ نے من ذا الذی یشفع عندہ الا باذنہ، اللہ پاک فرما رہے نے کون ہے ہو جڑا رب دی اجازت تو بغیر ہوتے سفارش کرے یا رب دی اجازت تو بغیر گل کرے؟ کسے نو جرت نہیں۔ بالکل ٹائم بالکل افطاری دا تھوڑا ہے، میں بہت دلائل نہیں دینا چاہتا۔ حضرات نبی بھی پریشان، امتی بھی پریشان، مینو اللہ پاک دی عزت دی قسم رب دے فرشتے سیدنا جبرائیل سمیت لین اور قطار اندر کھڑے نے، جناب جبرائیل نو بھی جرت نہیں کوئی گل کرے یا بول سکے، اور فرشتے بھی نہیں بول سکنگے، وہ بھی پریشانی دی اندر قطار اندر کھڑے نے۔ لکھیا کتھے؟ قرآن کہہ رہے ہیں 30واں پارہ، فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ جناب جبرائیل بھی خاموش کھڑے نے، کسے نو جرت نہیں۔ رب نال گل کون کرے؟ جگاں دے پیر فرماندے نے سب تو پہلی سفارش میری، سب تو بڑی سفارش نبی پاک دی۔ لوگ دکھی پریشان مارے مارے، بابا جی آدم نبی کل جان گے جواب مل جائے گا، نوح نبی کل جان گے جواب مل جائے گا۔ میدان معاشر انبیاء جواب دے دیں گے،
لوگ پریشانی دے عالم اندر نبی پاک دے کول تشریف لے آنگے سونیو رب نال گل کرو ساڈی سفارش ہی کر دیو نبی پاک براق تے سوار ہو کے اللہ پاک دی عدالت دی طرف تر پہن گے سفارش کرن لئی تے ساڈے یزدانی شہید رحمت اللہ علیہ بڑی پیاری گل کیا کر دے محشر دے دن جدوں توپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت نے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا صلی اللہ علیہ وسلم اتوڑی نو چھڑ دیں لسوڑی نو چھڑ دیں زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر نبی اوتھے ایہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا من ذلذی یشفعو اندہو الا بإذنہی اللہ پاک دی اجازت دے بغیر کوئی نہیں بولے گا تے سب تو پہلی اجازت اللہ پاک دی آمینہ دے لال نو ملے گی سب تو بڑی سفارش سب تو بڑی سفارش اے نبی پاک دی پہلی سفارش نبی پاک دی ہوئے گی صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے دنیا تے رب العالمین نے تمام نبیاں نو اختیار دیتا ہے ایک ایک دعا کر لو تو آڈی دعا قبول ہے تے جدوں واری آئی جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی واری آئی آقا فرماندے نے میرے اللہ میں دنیا تے دعا نہیں کرنی یہ دعا میں سام کے رکھ لیے قیامت نو امت دے حق اندر کرانگا اور نبی پاک دے پیارے امتیو اپنیاں کرتوتاں ویکھو تے نبی پاک دی امت نال وفا اور محبت ویکھو آقا فرما رہے مینوں بھی رب نے اختیار دیتا ہے سونیو جو مانگ لو تو آڈی دعا قبول ہے فرمایا ربا میں دنیا تے دعا نہیں کرنی محشر دے دن امت دے حق اندر رحمت اور بخشش دی دعا کرانگا ایک دن نبی پاک سجدے پہنے اللہ پاک دے سب کو جان دینے پھر بھی جبرائیل نو پیجیا جبرائیل میرے محبوب نو پوچھ سونے ہو کی گالے جبرائیل آئے آقا فرمان دینے اللہم امتی امتی وبکا نبی پاک امت دے غم اندر رو رہے نے فرمایا جبرائیل امت دی معافی تے بخش جاناوا تے جناب جبرائیل پھر اللہ پاک دی عدالت اندر جا کے نبی پاک دا میسج پیغام دیتا اللہ سونیا تیرا محبوب تے امت دی معافی چاندہ ہے اللہ فرمان دینے جبرائیل جان جا کے میرے محبوب نو کہہ دے سونیو قیامت نو جویں کہندہ جائیں گا میں تیرا رب اومیں ہی کردہ جاوانگا پریشان نہیں ہونا انس بن مالک بیان کر دے میدان معاشر اندر نبی پاک لمبا سجدہ وقفے وقفے نال 3 سجدے کرنگے حضرات 3 دن تے 3 راتاں دے برابر ایک نبی پاک دا سجدہ ہوئے گا اللہ پاک فرمان گے سونیوں اتنا لمبا سجدہ سار سجدیوں چک لو جویں کہیں دے جاؤ گے میں رب کردہ جاوانگا اور دوجی روایت اندر امام کائنات مختلف مقام تے 10 مرتبہ شفارش کرنگے ہر مرتبہ اللہ پاک نبی پاک دی شفارش قبول
وصول کر کے لوکاں نو جہنم تو آزاد کر کے جنتاں عطا کر دے گا۔ اللہ پاک فرمان کے سونیو ہن تے او لوگ بھی جنت اندر چلے گئے جنہ دل دیا تھا گرائیاں چو پڑھ لیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، وہ بھی جنت دے مالک بن گئے۔ نام پریشان ہو وہ سر سجدیوں چک لو میدان معاشر جے حضرات صاحب دل نے کمال نقشہ کھچے ہے۔ دو کچھ جملے سنو میری طرف کھیا جے رب نے کرم دی چھان کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھان کرنی جس دم سونے نے ہاں کرنی۔ اللہ پاک فرما رہے سر سجدیوں چکلے سونا سر سجدیوں چکلے سونا میں کوئی تیتھو نہ کرنی میں کوئی تیتھو نہ کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے۔ نبی پاک سر سجدیوں چک کے پہلی گل رب العالمین نل کرن لگے نے ادھر میری طرف کھیا جے عرشاں والے ربا پہلا بخش دے اللہ امت میری پہلا بخش دے اللہ امت ساری اگلی گل میں تا کرنی۔ جنہاں نو سمجھ آئیے پانچوں کے کو سبحان اللہ۔ یا اللہ جتنے میرے پائی دوست آئے نے یا اللہ جتنے میرے بھائی آئے قیامت نو نبی پاک دی سفارش دا حقدار بنا دے اچھی آمین کہو۔ نبی پاک سر سجدیوں تے ویکھیا جے ذرا غور تسی لازمی کرنا ہے اسی کنہ کو نبی پاک نہ پیار کرنے ہیں کنوں کی سنت نہ محبت کرنے ہیں۔ حضور دی امت نال وفا دیکھو غمخاری دیکھو تے اپنیاں کرتوتاں تے بھی غور کریا جے۔ نبی پاک فرمائی جاندے نے پہلا بخش دے اللہ امت ساری پہلا بخش دے رب امت میری اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی جان کرنی جس دم یار نے ہاں کرنی۔ اور اللہ پاک فرما رہے ہیں اے میرے محبوب جی جیڑا تیرے آنکھیں لگدا رے اے میرے محبوب جی جیڑا تیرے آنکھیں لگدا رے اج جنت اس دے نہ کرنی۔ اور جنت ملے گی ضرور ملے گی پر نبی پاک دی عطا تو فرما برداری اندر ملے گی۔ نبی پاک دی نافرمانی بغاوت مخالفت کر کے نہیں آقا دی سنت نال محبت اور فرما برداری کر کے نبی پاک نے لمبے سجدے کر کے کہ یا اللہ میری امت نو معاف کر دے۔ فرمایا محبوب جی 70,000 بندہ بغیر حساب و کتاب تو جنت جائے گا سفارش قبول ہے تے آمینہ دے لالان دے سونے ہو اللہ سونے ہاں 70,000 تے تھوڑا ہے امت بہتی ہے 1,40,000 یا 24,000 تے صحابہ ہی بندے نے 70,000 تھوڑا ہے۔ پھر دعا کی تھی اللہ پاک فرماندے نے سونے ہو 70,000 بندے بغیر حساب و کتابوں جنت جان گے ان 70,000 بچوں ایک بندے نال 70,000
اور بغیر حساب و کتابو جنت جان گے آقا فرماندے نے جدو میں رب دا ترلا کیتا رب عظیم نو بڑا کریم پایا میں عرض کرنا چاہنا سب تو بڑی سفارش سب تو بڑی سفارش نبی پاک دی ہن سوال پیدا ہوندا ہے کینا دے حق اندر سفارش ہوئے گی آقا فرماندے نے حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ نو بیان کر دے جیڑا بندہ 10 وری سویرے 10 وری شام نبی پاک تے درود پاک پڑھدا ہے او میاں 10 وری صبح شام درود پاک پڑھنے والا بندہ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اس بندے دی سفارش کر کے میں رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا 10 وری سویرے نبی پاک تے درود پاک اور 10 وری شام ایک کوئی کم اوکھا نہیں بڑا آسان جیاں کام میں اس بندے دی نبی پاک سفارش کرنگے حضرت عبداللہ بن عمر بیان کر دے مسلم دی روایت ہے دوجی گل سنیا جائے کس بندے دے حق اندر سفارش ہوئے گی آقا فرماندے نے او بندہ جڑا مدینے زندگی گزار دے ہیں مدینے زندگی بسر کر دے ہیں پریشان ہو گئے بیماری آئی ہے دکھ مصیبتاں ٹینشن آئیاں نے ازمائش اندر صبر کردا ہے پریشانی اندر صبر کردا ہے مدینے رہ کے صبر نال زندگی گزارنے والا بندہ مینو اللہ پاک دی عزت دی قسم ہے او شیخو پورے دیو باسی ہو نبی پاک فرماندے نے جیڑا مدینے رہ کے صبر کرے کل قیامت نو اس بندے دے ایمان دی گواہی بھی نبی پاک فرماندے نے میں دیاں گا ان دی سفارش کر کے ہاتھ پھڑ کے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا جیڑا مدینے رہ کے صبر کرے تے مدینے بیمار ہو گیا فوت ہو گیا ہے حضرات مدینے فوت ہونے والا بندہ مدینے صبر کرنے والا بندہ ایمان دی گواہی بھی نبی پاک دیں گے سفارش بھی کرنگے جنت اندر نبی پاک دا گوانڈ بھی ملے گا دل لگدا نہیں پاکستان